بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا سارے ویر خیریت نال ہون گے تے اللہ تعالیٰ ساریاں نوں تندرستی دے۔ تے اج آپاں چھیواں روزہ ہے ماشاءاللہ۔ اج آپاں اپنے ہتھ نال آلو دی چپس، ایہہ ویکھو، ایہہ ویکھو، نظر آ رہی ہے، میدہ لا کے ایہدے وچ کوئی لال مرچاں موٹیاں، بریک مکس، ٹھیک ہے۔ تے باقی آہ جیہڑا ٹکیاں واسطے مصالحے سن، سموسیاں واسطے وی۔ اس توں بعد آپاں جی آہ آلو دیاں ٹکیاں تیار کیتیاں نیں، ٹھیک ہے۔ ایہدے چ پیاز، دھنیا، موٹیاں لال مرچاں، ٹھیک ہے، تے تھوڑا جیہا گرم مصالحہ وی وچ، تے انڈا سپیشل اوہ وی وچ مکس کرنا ہے، ٹھیک ہے۔ اس توں بعد آ گیا سموسے، ایہہ آپاں آپ تیار کیتے نیں۔ ایہدے وچ آپاں تھوڑا جیہا قیمہ، تھوڑا جیہا آلو ابال کے اوہناں دا بنا کے پورا مصالحہ اوہ وچ پایا وا، اوہدے نال پیکنگ کیتی ہے۔ تے ہن آپاں اللہ خیر کرے بس کرنے شروع، ٹائم we تھوڑا رہندا، ٹھیک ہے۔ فیر جدوں تلاں گے فیر انشاءاللہ ایہناں دا تہانوں باقی دا ماحول دساں گے۔ لو جی، ہن آپاں ٹکیاں جیہڑیاں تلنیاں شروع کرنے آں۔ گھیو اتے رکھیا، تھوڑا جیہا گرم ہو جاندا، فیر سٹنے آں وچ دو تن۔ لو جی، آپاں ہن اجے گھیو تھوڑا جیہا گھٹ گرم، ہن ٹھیک ہے۔ صرف 1 منٹ لگدا ہے، تن چار ٹکیاں تلن واسطے صرف منٹ 1 چاہیدا۔